السلام علیکم، ست سری اکال جی۔ امید کرنا کہ سارے ٹھیک ہووو گے اور اج دی نویں ویڈیو جیہڑی ہے، اسکیدا دی اعظام ہے جی۔ ایہہ اسکیدا سینڈ کیتا ہے اسلم محمد احتشام۔ احتشام بھائی نے جی، انہاں اپنی تھیوری پاس کیتی ہے، اک غلطی ہوئی انہاں دی۔ تہانوں بہت بہت مبارک ہووے جی، سینا توں نیں۔ تے چلو جی، اج دا اسکیدا ویکھ لینے آں۔ اچھا جی، پہلا سوال تساں ویکھ لیا کہ نشان ہے doppia curva والا، pericolosa۔ Il segnale raffigurato preannuncia، نشان دس رہیا ہے، in genere a 150 metri، بھئی 150 میٹر تے، una doppia curva pericolosa، وی ڈبل موڑ ہے خطرناک۔ ویکھ لو جی، نشان ایہہ دس رہیا ہے۔ دوسرا سوال، دوسرے نشان دا تہانوں پتہ ہے کہ اک سائیڈ بند ہے تے اک سائیڈ چلدی ہے پئی۔ Il segnale raffigurato preannuncia، نشان دس رہیا ہے، il divieto، بھئی منع وے، پابندی ہے، inversione di marcia، you turn کرنے دی۔ Falso جی، اس نشان دا ایہہ مطلب نہیں۔ تیسرا سوال، نشان تساں ویکھ لیا ہے کہ اک corsia بند ہو رہیا ہے، مطلب کہہ لو کہ دو corsie توں اک corsia ہوندا پیا، اک corsia بند ہوندا پیا، ٹھیک ہے۔ Giallo cartello چ آئی ہے تے ایہدا مطلب ایہہ وی کم چلدا پیا ایتھے، اس نشان دا مطلب ایہہ وے۔ تے سوال ویکھ لینے آں۔ Il segnale raffigurato indica، نشان دس رہیا ہے، una piazzola، بھئی اک piazzola وے، per la fermata degli autobus، بساں دے fermate واسطے۔ Falso جی۔ چوتھا سوال، la distanza di sicurezza، کہندا جیہڑا حفاظتی فاصلہ ہے، deve essere aumentata، کہندا ایہنوں aumentata کر لینا، ودھا لینا ہے، quando il veicolo che precede، جدوں اگے والی گڈی، trasporta un carico، سامان لے کے جا رہی ہے، sporgente، تے اوہ ودھے ہے، پچھے پھیلے ہے، poco stabile، تے poco stabile مطلب اتنا ٹھیک نہیں پیا۔ ویکھ لو جی، اگر ساڈی گڈی اگے چلدی ہے پئی کوئی اور سامان لے کے جا رہی ہے، تے ایسا سامان جیہڑا اوہدا پچھاں ودھیا ہے تے اور ٹھیک طرح وی نہیں پیا، تے فیر کی کرنا ہے؟ Distanza di sicurezza ودھا لینا ہے۔ پنجواں سوال جی، il sorpasso in autostrada، کہندا جیہڑا autostrada وچ اوورٹیک کریدا ہے، può essere motivo di incidente، کہندا ایہہ ایکسیڈنٹ دی وجہ ہو سکدا ہے۔ Se si viaggia، اگر تسی سفر کردے ہو، con le luci anabbaglianti sempre accese، وی ہمیشہ anabbaglianti لائٹاں آن کر کے سفر کردے ہو autostrada تے، تے کہندا ایہہ ایکسیڈنٹ دی وجہ ہو سکدا ہے۔ Falso جی، anabbaglianti light 24 گھنٹے اساں آن رکھنی ہے، جدوں وی گڈی چلانی ہے، ایہہ لائٹ تہاڈی آن ہونی چاہیدی ہے۔ I catadiottridi hanno la funzione، کہندا ہے catadiottridi جیہڑے نیں، انہاں the function ہے یا انہاں دا کم ہے، di indicare، دسنا، la presenza، موجودگی، e ingombro dei veicoli، جیہڑی گڈیاں نال رکاوٹ بنی ہوندی ہے انہاں دی، su cui sono applicati، جیہدے اُتے catadiottridi لگیاں ہوندیاں نیں۔ ویکھ لو جی، catadiottridi دسے آ کی نیں، ٹھیک ہے۔ اچھا جی، ایہہ انہاں دی غلطی ہوئی سی، ٹھیک ہے، انہاں falso کیتے ہے، لیکن سوال جیہڑا ہے اوہ vero سی، ٹھیک ہے، کیونکہ catadiottridi دا ایہی کم ہوندا ہے، جیہڑی چیز دے اُتے، جیہڑی رکاوٹ دے اُتے یا جیہڑی گڈی اُتے لگیاں ہوندیاں نیں، اگر گڈی فار ایگزامپل سڑک دے اُتے خراب ہو جاندی ہے، اوہدیاں لائٹاں کم نہیں پیاں کردیاں، تے تسی ہٹا وی نہیں سکدے، اگر گڈی باہر وی نہیں کڈھ سکدے، تے خاص طور تے رات نوں کم آؤندیاں نیں، کیونکہ انہاں دے اُتے جدوں دوسریاں گڈیاں the light دی روشنی پیندی ہے تے catadiottridi اگوں چمکدیاں نیں۔ ٹھیک ہے، اس طرح پتہ لگ جاندا دوسریاں گڈیاں نوں کہ اگے کوئی رکاوٹ ہے، کوئی چیز ہے۔ 7 نمبر جی، se ad un infortunato della strada، جے کہندا سڑک دے اُتے کوئی infortunato ہووے، زخمی ہے، è entrato un corpo estraneo in un occhio، وی اگر اوہدی اکھ دے وچ کوئی چیز چلی گئی ہے، bisogna costringerlo، کہندا اوہنوں مجبور کرو، a tenere gli occhi aperti، وی اکھ کھول کے رکھنی ہے، per evitare altre lesioni، دوسرے کسے نقصان توں بچن دے واسطے۔ Falso جی، اگر اکھ دے وچ کوئی چیز چلی گئی ہے تے اکھ جتنی کھول کے رکھو گے، اتنی اوہ نقصان کرے گی۔ ٹھیک ہے۔ 8 نمبر جی، una frenatura poco efficiente، کہندے اک بریک تھوڑا کم کردی ہے، o squilibrata، یا ان بیلنس لگدی، مطلب سوکھے لفظ کہہ لو کہ بریک ٹھیک نہیں لگدی، بریک صحیح کم نہیں پئی کردی۔ Può essere causata، کہندے ایہدی وجہ ہو سکدی ہے، dalla presenza di freni a disco، disk والیاں بریکاں ہونا، sulle asse posteriore، پچھلے ایکسل دے اُتے۔ Falso، کہندا پچھلے ایکسل دے اُتے ڈسک والیاں بریکاں ہونا، بریکاں جیہڑیاں ہوندیاں نیں، ایہہ وجہ ہو سکدی ہے کہ بریک صحیح نہیں لگدی۔ Falso۔ 9 number G, la corsia di accelerazione، کہندا جیہڑا corsia di accelerazione serve، ایہہ چاہیدا ہوندا ہے، ad entrare correttamente، صحیح طرح انٹر ہونے واسطے، in autostrada، autostrada دے وچ۔ Vero۔ 10 number جی، نشان دا کی مطلب ہے بھئی ایتھے catene obbligo نیں۔ Il segnale raffigurato presegnala، نشان دس رہیا اے، un tratto di strada، کہندا اک سڑک دا حصہ وے، ove occorre، جتھے ضروری اے، procedere، چلنا، con particolare prudenza، خاص احتیاط ساودھانی دے نال۔ Vero جی، کیونکہ اگر ایہہ ٹائر دا نشان آیا کہ تساں کتیرے لانے نیں، تے ایہدا مطلب وی سڑک اتے برف ہو سکدی اے، تے برف ہووے تے فیر خاص دھیان نال چلنا اے۔ اچھا جی، 11 نمبر۔ اشارے تساں ویکھ رہے نیں، اشارے تہانوں دسیا سی کہ مطلب اوہی ہوندا اے، تیر دا نشان ہووے یا ویسے نارمل اشارے ہون، ویردے ہون، جدھر دے تیر ویردے ہون اودھر جا سکدے او، جدھر دے giallo ہون اودھر جا سکدے او، رکنا چاہو تے رک وی سکدے او، rosso ہون تے اودھر نہیں جا سکدے۔ Nei semafori in figura، کہندا اشارے جیہڑے تصویر دے وچ نیں، le frecce rosse accese، کہندا جیہڑے لال تیر آن نیں، indicano، تے ایہہ دس رہے نیں کہ non si può proseguire، وچ تسی نہیں جا سکدے، nelle direzioni indicate، جیہڑی ڈائریکشن دسی گئی اے ایہدے وچ۔ Vero جی، جدھر دے تیر rosso نیں، اودھر اسی نہیں جا سکدے۔ 12 نمبر جی، è obbligatorio regolare la velocità، کہندا لازمی اے سپیڈ نوں regolare کرنا، ایڈجسٹ کرنا، in prossimità delle intersezioni، چوک دے نزدیک۔ Vero جی، چوک دے نزدیک لازمی اے کہ تسی سپیڈ نوں ایڈجسٹ کرو۔ 13 نمبر، il motociclista، کہندا جیہڑا موٹر سائیکل والا اے، che parte dal margine della carreggiata، جیہڑا سڑک دے کنارے توں ٹردا اے، e si immette nel flusso della circolazione، تے اوہ ٹریفک جیہڑی چلدی اے پئی اوہدے وچ انٹر ہوندا اے، اوہدے فلو دے وچ انٹر ہوندا اے، può indossare il casco، کہندا اوہ ہیلمٹ پا سکدا اے، dopo avere concluso tale manovra، بئی ایہہ کم ختم کرنے توں بعد۔ کم کیہڑا؟ بئی اوہ ٹریفک دے وچ انٹر ہونے توں بعد کہندا ہیلمٹ پا سکدا اے۔ Falso جی۔ جدوں تسی موٹر سائیکل چلان لگے او، پہلاں ہیلمٹ شیلمٹ بنھ کے، یا گڈی چلان لگے او، پہلاں ہیلمٹ یا گڈی اے تے بیلٹ بنھ کے بعد وچ ٹریفک دے وچ انٹر ہونا، بعد وچ گڈی ٹورنی۔ ایہہ نہیں کرنا بئی پہلاں ٹریفک وچ انٹر ہو کے تے بعد نال نال تسی ہیلمٹ بنھدے پئے او یا بیلٹ پاندے پئے او، ٹھیک اے، falso۔ 14 number G, nelle aree di servizio e di parcheggio delle autostrade، کہندا جیہڑی آٹوسٹراد دی پارکنگ اے یا area di servizio، ایہدے وچ la durata massima per la sosta di un veicolo، کہندا جیہڑا گڈی the parking دا اوہدے وچ ٹائم اے، sosta the time a, è di 3 ore، 3 گھنٹے دا۔ Falso جی، 24 گھنٹے the time a. 3 گھنٹے corsia di emergenza the time ہوندا اے۔ 15 نمبر جی، è vietato utilizzare un autoveicolo، کہندا گڈی استعمال کرنا منع اے، sulle strade pubbliche، public سڑک دے اتے، quando non si ha con sé، جدوں تہاڈے کول کوئی نہیں، il certificato di proprietà، transfer letter ہوندا اے۔ Falso جی، ایہہ کول رکھنا ضروری کوئی نہیں ہوندا۔ 16 نمبر سوال جی، quando assicurazione per la responsabilità civile، کہندا جدوں انشورنس تہاڈی è scaduta di validità، scaduta ہوئی اے، ختم ہو گئی اے، si può continuare a usare il veicolo، کہندا تسی گڈی استعمال کر سکدے او، solo per brevi tratti، صرف تھوڑے سفر واسطے۔ Falso جی، گڈی اسی پبلک سڑک اتے لے کے وی نہیں جا سکدے اگر تہاڈی انشورنس ختم ہو گئی اے تے۔ 17 نمبر جی، fermate دا نشان اے، تے جتھے پتہ اس طرح نشان ہووے، اوتھے fermata تے منع ہوندا ای ہوندا، نال sosta وی منع ہوندا اے۔ Il segnale raffigurato، نشان دکھایا گیا اے، vieta la sosta، کہندا sosta منع کردا اے، ma consente la fermata، لیکن کہندا fermata اجازت دیندا اے۔ Falso، دوویں چیزاں منع اے۔ 18 نمبر، dare precedenza، sorry, precedenza والا نشان اے، جیہڑا تہاڈا diritto di precedenza سی، اوہ ختم ہو گیا۔ ہو سکدا اے اس توں اگے تہانوں precedenza دینا پوے۔ Il segnale raffigurato indica، نشان دس رہیا اے، la fine di una strada a senso unico، کہندا senso unico، سڑک ختم ہو گئی اے۔ Falso جی، precedenza دس رہیا اے، senso unico یا doppio senso دا نہیں دسدا پیا۔ 19 نمبر، 19 نمبر تے نشان تہانوں نظر آ رہیا کہ مونتے کومپاتری جیہڑا اک تے bianco colour وچ لکھیا سی، تے ایہدا مطلب ایہہ ختم ہو گیا مونتے کومپاتری جیہڑا اے۔ Il segnale raffigurato indica، نشان دس رہیا، una strada chiusa، وی سڑک بند اے، al traffico، traffic دے لئی۔ Falso جی، سڑک بند دا نہیں دس رہیا۔ ایہہ مونتے کومپاتری پنڈ اے یا شہر جو وی اے، وی اوہ دس رہیا کہ ختم ہو گیا۔ 20 نمبر، la distanza di sicurezza جیہڑا فاصلہ اے، dipende، کہندا ایہہ ڈیپینڈ کردا اے، dalle condizioni di salute del conducente، driver دی صحت تے۔ مطلب جتنی سپیڈ نال تسی چلدے او پئے، اوس حساب نال تے distanza رکھنا ای رکھنا اے۔ اگر تہانوں لگدا اے کہ میری طبیعت تھوڑی نہیں ٹھیک، کئی واری ہوندا اے کہ بخار یا کوئی طبیعت تھوڑی اپسیٹ ہوندی اے، تے فیر کی کرنا اے؟ Distanza تھوڑا ہور ودھا لینا اے۔ ٹھیک اے، vero جی۔ اچھا جی، 21 نمبر سوال جی، 21 نمبر سوال اے، ویکھ لو نشان، ایہدے وچ کہوے گا کہ بی جیہڑی اے پہل دینی اے اے نوں، ٹھیک اے، بی the پہل اپنی بندی اے، اوس کسے نوں پہل نہیں دینی۔ Nell'incrocio rappresentato nella figura da چوک، تصویر دے وچ دکھایا گیا، il veicolo B، کہندا جیہڑی بی گڈی اے، deve dare la precedenza، اس حق دینا اے، al veicolo A، اے گڈی نوں۔ فالسو جی، بی کسے نوں پہل نہیں دینی۔ La velocità di avvicinamento di un'autovettura، کہندا جیہڑا کار دی نزدیک آنے دی سپیڈ اے، soprattutto su strada extraurbana، خاص طور تے ایکسٹراربانا سڑک دے اُتے، è facilmente valutabile a distanza، کہندا ایہہ دوروں آسانی نال ایہدا اندازہ لگ سکدا اے۔ Da parte di un ciclista، cycle والے دی طرفوں، che procede lentamente، جیہڑا ہولی ہولی چلدا پیا۔ فالسو جی۔ اوہدے کہن دا مطلب ایہہ وے بئی جیہڑا سائیکل والا ہولی ہولی چلدا پیا su strada extraurbana دے اُتے، اوہ آسانی نال، facilmente valutabile، آسانی نال اندازہ لا سکدا اے کہ ایہہ گڈی کنی سپیڈ اے تے کنی جلدی میرے نزدیک آ جائے گی۔ فالسو جی۔ تہانوں اگے دسیا سی، جدوں کہوے کہ facilmente valutabile، وی آسانی نال اندازہ لگ جائے دا، لا سکدے ہو، تے فالسو کر دینا، ٹھیک اے۔ 23 نمبر، in caso di nebbia fitta، کہندا جدوں دھند ہووے، è opportuno، چاہیدا اے، mantenere in funzione، کہ تسی آن رکھو، وی آن رکھو، indicatore direzione sinistro، کھبا ڈائریکشن والا اشارہ۔ فالسو۔ 24 نمبر جی، è vietato immettersi، کہندا انٹر ہونا منع وے، sulle strade، سڑکاں دے اُتے، con le ruote del veicolo sporche، گڈی دے گندے ٹائراں دے نال، di fango، جیہڑے چکڑ نال ہون۔ فالسو، سوری، ویرو جی۔ اگر تہاڈی گڈی دے ٹائر زیادہ گندے نیں تاں سڑک اُتے آؤنا منع اے، سڑک گندی کرن دا وی جرمانہ ہو جاندا اے۔ 25 نمبر سوال جی، زیبرا کراسنگ دا نشان آ گیا تے تہانوں پتہ اے ایتھے اگر پیدل ہووے تے اوہنوں پہل دینی اے، سلو ہون نال کم چلدا اے تے سلو ہو جاؤ، اگر رکنا پیندا تے رکنا وی اے۔ La segnaletica in figura دا نشان تصویر دے وچ، obbliga i conducenti a fermarsi، کہندا ڈرائیوراں تے لاگو کردا اے رکنا، e dare la precedenza ai pedoni، تے پیدل نوں حق دینا، che si accingono ad attraversare، جیہڑے پیدل تیار نیں سڑک کراس کرنے واسطے۔ ویرو۔ 26 نمبر جی۔ Il pannello integrativo raffigurato، ایہہ نشان دکھایا گیا، posto sotto il segnale parcheggio، کہندا اے ایہہ جیہڑا نشان تہانوں نظر آ رہیا اے، ایہہ پارکنگ والے نشان دے تھلے موجود اے۔ Indica، تے دس رہیا اے کہ possono parcheggiare tutti i veicoli pesanti، وی ساریاں بھاریاں گڈیاں ایتھے پارکنگ لا سکدیاں نیں۔ فالسو جی۔ اگر ایہہ نشان موجود اے پارکنگ دے تھلے، پارکنگ والے نشان دے تھلے، ایہدا مطلب ایہہ ہی لا سکدیاں نیں، ساریاں بھاریاں گڈیاں نہیں۔ بھاریاں توں مطلب وڈیاں گڈیاں جیہڑیاں ہوندیاں نیں، کیوں کئی ایہناں دے ایسے لفظ نیں، اسی اوہ سیم سیم بولیے تے اوہ سانوں فیر سمجھ ہی نہیں آندی۔ 27 نمبر جی، è vietato، کہندا منع وے، in quanto costituisce pericolo o oltraggio، کیوں کہندا رکاوٹ تے خطرہ بناندا اے، per la circolazione، چلنے دے لئی، effettuare un cambiamento di direzione، direction change کرنا، senza segnalare la manovra، تے بنا نشاندہی کرنے توں، con sufficiente anticipo، پہلاں۔ ویرو جی۔ مطلب اوہدا کی اے؟ کہندا کہ جیہڑا تساں ڈائریکشن چینج کرنی اے، تسی جیہڑی ایہدی نشاندہی نہیں کردے، مثلاً اشارہ نہیں لاندے، اساں کھبے مڑنا یا سجے مڑنا یا کھبی سائیڈ تے ہونا یا سجی سائیڈ تے ہونا اے، ایہدا ٹائم نال اشارہ لائی دا اے۔ کہندا اگر ایہہ تسی نہیں لاندے تے ایہہ چیز کرنا منع وے۔ کیوں؟ کیونکہ خطرہ تے رکاوٹ ایہہ چیز بنائے دی۔ ویرو۔ Costituisce pericolo، خطرہ بنانا۔ 28 number, la sosta in corrispondenza degli scivoli، کہندا جیہڑا sosta وے، corrispondenza degli scivoli، اوہدے ریکارڈ دی ریڑھ دے اُتے، tra i marciapiedi، دے marciapiedi دے جیہڑا فٹ پاتھ ہوندا اے، اوہدے اُتے چڑھن واسطے پتہ اے ڈھلان جیہی ریڑھ جیہی بنی ہوندی اے، اوہنوں scivolo وی کہہ سکدے ہو، raccordi tra i marciapiedi ایہہ وی کہہ سکدے ہو، ٹھیک اے۔ کہندا اوس ڈھلان، اوس ریڑھ دے اُتے sosta کرنا منع اے۔ E la carreggiata utilizzati، یا اوس carreggiata دے اُتے جیہڑا استعمال کردیاں نیں dai veicoli per le persone invalide، اپاہج بندیاں واسطے جیہڑا استعمال ہوندا اے، کہندا اوہدے اُتے کرنا وی منع اے sosta۔ Comporta la sospensione della patente، تے اوہدے نال کہندا لائسنس سسپینڈ ہو جائے گا اگر تسی ایہہ کردے ہو تے۔ فالسو جی، جرمانہ ہووے دا، لائسنس سسپینڈ نہیں ہون لگا۔ 29 نمبر جی، il casco è obbligatorio، کہندا ہیلمٹ جیہڑا اے، ایہہ لازمی اے، per i conducenti di motocicli، motor cycle دے ڈرائیوراں واسطے، non dotati di cellula di sicurezza، جنہاں دے اُتے اوہ cellula di sicurezza کوئی نہیں لگے، اوہ چھت جیہا ہوندا اے جیہڑا موٹر سائیکل تے، تصویراں وی وکھائیاں سن ویڈیو دے وچ۔ E dispositivi di ritenuta، تے جیہدے وچ اوہ سسٹم کوئی نہیں بنھنے والی، sistemi، sorry, dispositivi di ritenuta، اوہ جیہڑا بیلٹ وی ہوندا اوہدے وچ، کہندا اگر اوہدے چ کوئی نہیں تے تے اوہ چھت وی کوئی نہیں، cellula di sicurezza وی کوئی نہیں، تے فیر ہیلمٹ پانا ضروری اے۔ Vero جی۔ 3 نمبر سوال جی، dopo un incidente stradale، کہندا ایکسیڈنٹ توں بعد il soccorritore، soccorritore آکھدے نیں جیہڑا ہیلپ کرن والا ہوندا اے، مدد کردا اے۔ کہندا il soccorritore، جیہڑا مدد کرنے والا اے، che interviene، جیہڑا مداخلت کردا اے، یا کہہ لو سوکھے لفظاں چ کہ مدد جیہڑا کردا اے، deve prestare assistenza، کہندا اوہ ہیلپ دیوے، agli infortunati، زخمیاں نوں، secondo le proprie possibilità، جتنا ممکن ہو سکدا اے، e conoscenze، تے جتنی اوہنوں سمجھ اے، جتنی علم اے، اوہدے مطابق یعنی ہیلپ دیوے۔ مطلب جس چیز دا پتہ نہیں، اوہ کم نہیں کرنا۔ ٹھیک اے، ویرو جی۔ لو جی، اج لئی کافی اے، تے انشاءاللہ ملنے آں نیکسٹ ویڈیو تے۔